اللہ فرماندے نے قال ہی راودتنی عن نفسی وشاہد شاہد من اہلہا۔ جناب یوسف علیہ السلام کہنے لگے عزیز مصر میرا گناہ ہی کوئی نہیں، میرا قصور ہی کوئی نہیں، بلکہ اے عورت جڑی ہے فریبن ہے، انہیں میرے تے انہیں مینوں برائی وال آمادہ کرن دی کوشش کیتی ہے، انہیں مینوں بھٹکان دی کوشش کیتی ہے، انہیں مینوں سیدھے رستے تو لان دی کوشش کیتی ہے۔ حضرت یوسف علیہ السلام فرماندے نے انہیں مینوں ورگلان دا ارادہ کیتا ہے، تے اسے بی بی دے اہل وچوں ایک نوجوان ایک آدمی اٹھدا ہے، او گواہی دیندا ہے، فیصلہ کردا ہے۔ بعض نے لکھیا ہے ایک آدمی اٹھدا ہے تے فیصلہ کردا ہے، گواہی دیندا ہے۔ بعض نے لکھیا ہے اس عورت دے خاندان وچوں ایک چھوٹا جہا دودھ پیندا بچہ بول کے جناب اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ یا الہی جب تک میرے جسم میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے، اور تمنا ہے میں دنیا میں کوئی کام کر جاؤں توفیق مل جائے تو خدمت اسلام کر جاؤں۔ الہی تو رحیم ہے تو کریم ہے، تیری ذات سب سے عظیم ہے، تو کرم اپنا عطا مولا، تیرے کرم پہ ہم کو یقین ہے۔ باشانہ رب رحمان دیاں، باشانہ رب رحمان دیاں، کیویں سات اسمان کھلارے نے، کیویں جگمگ کر دے تارے نے، کیویں سورج دے لشکارے نے، کیویں کرنا نے چن نوران دیاں، واشانہ رب رحمان دیاں، واشانہ رب رحمان دیاں، تو رب نو آجا ماری جا، تو رو رو عرض گزاری جا، جتھے مرضی بیٹھ پکاری جا، نہیں لوڑا کدرے جان دیاں، واشانہ رب رحمان دیاں، واشانہ رب رحمان دیاں، جنوں چاہے پیغمبر چندا اے، او تے مالک لوگو کل دائے، جنوں چاہے پیغمبر چندا اے، او تے مالک لوگو کل دائے، انہوں جدوں بھی پکارو سندا اے، انہوں قدرتاں سن سنان دیاں، واشانہ رب رحمان دیاں،
واشانا رب رحمان دیاں پتھراں وچ رزق پہنچائی جائے آسمان تو می برسائی جائے کتے چشمے وے چلائی جاوے اے نعمت رب سبحان دیاں واشانا رب رحمان دیاں واشانا رب رحمان دیاں راتاں چو دن چڑھا چھڈدا کتے راتاں چو کتے دن وچوں راتاں پا چھڈدا راتاں چو دن چڑھا چھڈدا کتے دن وچوں راتاں پا چھڈدا جویں چاہے کر دکھلا سکدا انہوں قدرتاں کر دکھلان دیاں واشانا رب رحمان دیاں واشانا رب رحمان دیاں او مالک لوگو کل دائے کل زمینہ تے اسمانہ دا او مالک کل جہانہ دا کل زمینہ تے اسمانہ دا کل مخلوق تے کل انسانہ دا پڑھ ایتا پاک قرآن دیاں واشانا رب رحمان دیاں واشانا رب رحمان دیاں جیڑا آوے اوہ کھائی جاوے صدا ورتو ویکھو لائی جاوے ہر ایک نو رزق پہنچائی جاوے کیا صفتاں سخی سلطان دیاں واشانا رب رحمان دیاں واشانا رب رحمان دیاں او خالق مالک کل دا جے او کسے نو نہیں او بولدا اے او خالق مالک کل دا جے او کسے نو نہیں او بولدا جے او دا بوا ہر دم کھلدا جے او سندا کل جہان دیاں واشانا رب رحمان دیاں واشانا رب رحمان دیاں او خالق مالک ہر دائے جویں چاہے اوویں کردا اے او ہر ذرہ اس تو ڈردا اے تو عادتاں سکھ ڈر جان دیاں واشانا رب رحمان دیاں واشانا رب رحمان دیاں واشانا رب رحمان دیاں واشانا رب رحمان دیاں واجب الاحترام بزرگوں اور دوستوں قابل قدر قابل صد احترام میری معززات مکرمات اسلامی روحانی پردہ نشین ماؤں اور بہنوں ہر قسم دی حمد و ثناء اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات ببرکت واسطے درود و سلام آقائے دو جہاں سرور کون و مقام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے آپ دی ذات اقدس تے صاحبوں اور عزیز ساتھیوں گزشتہ خطبات جمعۃ المبارک دے اندر تسلسل دے نال
سیدنا حضرت یوسف علیہ السلام دا واقعہ تساں احباب دے گوش گزار کر رہے ہیں۔ جس طرح میں گزشتہ خطبہ جمعہ المبارک دے اندر عرض کیتا سی کہ قرآن پاک دے تمام واقعات محض واقعات ہی نہیں بلکہ انہاں واقعات دے اندر مومنہ واسطے انسانہ واسطے بڑے سبق نے، بڑے درس نے۔ واقعہ یوسف دے اندر بھی جتھے ہور بہت زیادہ سبق نے، اوتھے اللہ ذوالجلال والاکرام نے اس واقعہ دے اندر یہ بات ثابت کیتی ہے کہ جیڑے حسد کرتے نے انہاں دا انجام برا ہوندا ہے، اور جڑے صبر کرتے نے اور لوگاں تے احسان کرتے نے اللہ انہاں نو اپنے اجر عظیم دا مالک بنا دیندا۔ اللہ تعالیٰ انہاں نو بڑا اچھا بدلہ عطا کردا ہے۔ حضرات ذی وقار جناب یوسف علیہ السلام دیاں بھائیاں نے حسد دی بنا تے اپنے ویر یوسف نو اپنے باپ یعقوب علیہ السلام تو دور کیتا کہ اے دور چلا جائے گا، ادا نام و نشان مٹ جائے گا، ساڈے باپ دے دل وچوں یہ محبت نکل جائے گی اور ساڈا باپ ساڈے وال متوجہ ہو جائے گا اور ساڈے نال پیار محبت کرے گا۔ لیکن جو انسان چاہتا ہے وہ نہیں ہوندا، بلکہ جو رب رحمان چاہتا ہے وہ ہو کے رہندا۔ نہ تے جناب یعقوب علیہ السلام دے دل چوں حضرت یوسف علیہ السلام دی محبت نکلی، اور نہ اے بھائی اپنے منصب وچ اپنے مقصد وچ کامیاب ہوئے، بلکہ ایک وقت آیا اللہ نے جناب یوسف علیہ السلام دی عظمت نو چار چاند لا دیتے، اور اللہ نے اینا بلند کر دیتا کہ جڑے حسد کرنے والے سی جناب یوسف علیہ السلام نو مٹانا چاہتے سی، ایک وقت آیا وہ سوالی بن کے جناب یوسف علیہ السلام دے در تے آ کے کھڑے ہو جاندے نے۔ پچھلے خطبہ جمعہ المبارک دے اندر بات تو ختم ہوئی سی کہ جناب یوسف علیہ السلام نو عزیز مصر ریان بن ولید دی بیوی نے ورگلانا چاہیا، اور حضرت یوسف علیہ السلام تے انہیں جناب ڈورے ڈالنے چاہے اور جناب یوسف علیہ السلام نو بہکانا چاہیا، لیکن اللہ ذوالجلال والاکرام نے اپنی قدرت کاملہ دے نال جناب یوسف علیہ السلام نو بچایا، اور جناب یوسف علیہ السلام نو انہاں کمریاں دے وچوں باہر لے آندا۔ جدوں جناب یوسف علیہ السلام اگے دوڑ دے جا رہے ہیں اور بی بی زلیخا عزیز مصر دی بیوی وقت دی ملکہ اے جناب یوسف علیہ السلام دے پیچھے دوڑ دی جا رہی ہے، جدوں آخری دروازہ حضرت یوسف علیہ السلام کراس کرن لگ دے نے، انہیں جناب یوسف علیہ السلام دا قمیض پھڑیا تے پچھلی جانب تو جناب یوسف علیہ السلام دا قمیض پھٹ جاندا ہے۔ جدوں جناب یوسف علیہ السلام نے دروازہ کھولیا، آخری دروازہ کھولیا تے اگے عزیز مصر کھڑا۔ عزیز مصر نے منظر ویکھیا، بڑا حیران تے بڑا پریشان کہ اگے اگے جناب یوسف آ رہے ہیں تے پیچھے پیچھے اے بی بی زلیخا یعنی میری بیوی آ رہی ہے، ماجرا کی ہے، منظر کی ہے۔ تے بی بی زلیخا عزیز مصر دی بیوی اے پیراں تے بدل جاندی ہے تے انہیں سارے دا سارا قصور جناب یوسف علیہ السلام تے پا دیتا۔ کہنے لگی میرا گناہ ہی کوئی نہیں، میرا تے قصور ہی کوئی نہیں، اے سارا گناہ سارا قصور اے یوسف دا ہے۔ تے اللہ دا قرآن اس بات دا اعلان فرما رہا، اللہ ذوالجلال والاکرام فرماندے نے فرمایا واستبق الباب وقدت قمیصہ من دبر والف یا سیدہا لدى الباب
قالت ما جزاء من اراد باہلک سوءا الا ان یسجن او عذاب علیم۔ عزیز مصر نے ویکھیا منظر کیے ماجرا کیے تے عزیز مصر دی بیوی کہن لگی وے میرے خامدہ تو کی سوچنا ہے جڑا بندہ تیری بیوی دے اتے بری اکھ رکھ دائے بری نظر رکھ دائے اور تیری بیوی نو ورگلانا چاہتا ہے او دی سزا کی ہونی چاہی دیئے انہوں تے جیل وچ بند کر دینا چاہی دائے یا انہوں عذاب شدید دینا چاہی دائے کوئی سخت سزا دینی چاہی دیئے۔ حضرت یوسف علیہ السلام نے اس عورت دے منہ گل سنی تے حضرت یوسف علیہ السلام ہی حیران تے پریشان ہو جاندے نے فرمایا اے ہوئی عورت میرے تے ڈورے پاندی ہے اے ہوئی عورت میرے نفس نو برائی وال آمادہ کرن دی کوشش کر دی ہے اسے عورت نے مینوں ورگلان دا ارادہ کیتا ہے تے انہیں سارا قصور میرا کر دیتا ہے انہیں سارا گناہ میرے تے پا دیتا ہے تے جناب یوسف علیہ السلام نے بھی کہہ دیتا اللہ فرماندے نے قال ہی راودتنی عن نفسی وشاہد شاہد من اہلہا۔ جناب یوسف علیہ السلام کہن لگے عزیز مصر میرا گناہ ہی کوئی نہیں میرا قصور ہی کوئی نہیں بلکہ اے عورت جڑی ہے فریبن ہے انہیں میرے تے انہیں مینوں برائی وال آمادہ کرن دی کوشش کیتی ہے انہیں مینوں بھٹکان دی کوشش کیتی ہے انہیں مینوں سیدھے رستے تو لان دی کوشش کیتی ہے۔ حضرت یوسف علیہ السلام فرماندے نے انہیں مینوں ورگلان دا ارادہ کیتا ہے تے اسے بی بی دے اہل وچوں ایک نوجوان ایک آدمی اٹھدا ہے او گواہی دیندا ہے فیصلہ کردا ہے بعض نے لکھیا ہے ایک آدمی اٹھدا ہے تے فیصلہ کردا ہے گواہی دیندا ہے بعض نے لکھیا ہے اس عورت دے خاندان وچوں ایک چھوٹا جہا دودھ پیندا بچہ بول کے جناب یوسف علیہ السلام دی پاک دامنی دی گواہی دیندا ہے۔ چار بچے مفسرین نے لکھے نے جنہاں نے بچپن دے اندر ہی کلام کیتی ہے ایک تے جناب عیسیٰ علیہ السلام نے جنہاں نے بچپن دے اندر ہی کہہ دیتا انی عبداللہ میں اللہ دا بندہ ہاں تے میری ماں بے قصور ہے میری ماں بے گناہ ہے میری ماں دی چادر پاک ہے میری ماں گناہگار نہیں۔ اور دوسرا بچہ حضرت جریج ولی رحمت اللہ علیہ دی پاک دامنی ثابت کرنے واسطے بولے آئے تے تیسرا بچہ بی بی ماشتہ دائے اس بی بی ماشتہ نو فرعون ظالم نے اگ وچ سٹن دی کوشش کیتی ہے تے بی بی ماشتہ نے انج چھوٹا جہا بچہ اپنے سینے دے نال لایا ہے دھند پیندا بچہ ہے تے اے فرعون کہندا یا مینوں رب من لے یا اس اگ دے وچ چھلانگ لگا دے۔ اللہ اکبر کبیرہ اے ماں جڑی ہے اپنے دل دے اندر ممتا دا درد پیدا کر دیئے آندھی ہے میری تے خیر ہے پر میرے اس بچے دا کی بنے گا اس بچے دا کی گناہ ہے بچے دا کی قصور ہے میں اگ وچ نہ ہی چھال ماراں تے چنگی گل ہے انہیں اجے دل وچ گل سوچی ہے اس سینے نہ لگیا ننا منا چھوٹا جہا بچہ دودھ پیندا بچہ بول کے آندا ہے نی اماں جنوں تو اصل دے اندر اگ سمجھنی ہے جنوں نار سمجھن دئی ہے اے تے اصل دے اندر حقیقت دے اندر رب دی جنت ہے ماں سوچنا رب دی ذات نال بے وفائی نہ کر اس اگ وچ میرے سمیت ہی چھلانگ لگا دے تے ایک جناب یوسف علیہ السلام دی گواہی دیندا ہے اے بچہ گواہیاں دیندا ہے تے کہندا کی ہے اے عزیز مصر ان فیصلہ تو کرنا ہے اگر تے جناب یوسف علیہ السلام دی قمیض اگےوں پھٹی ہے پھر یوسف گناہگار ہے اے عورت سچی ہے اگر جناب یوسف دی قمیض پیچھےوں پھٹی ہے دامن پیچھوں پھٹے آئے پھر اے عورت مکار ہے جھوٹی ہے جناب یوسف علیہ السلام سچے نے عزیز مصر نے جدوں ویکھیا حضرت یوسف علیہ السلام دی قمیض اگےوں نہیں بلکہ پیچھےوں پھٹی ہے عزیز مصر سمجھ جاندا ہے سارا قصور میری بیوی زلیخا دا ہے یوسف دے سچا ہے تے عزیز مصر جناب یوسف علیہ السلام نو کی آندا ہے جناب یوسف
یوسف علیہ السلام نو آندا ہے یوسف آرز عن ھذا، یوسف مینوں پتہ لگ گیا ہے تو سچا ہے، اے عورت مکار ہے، اے عورتاں ہوندیاں ہی مکار نے۔ قرآن کہہ رہا عزیز مصر نے اس موقع تے کہہ دیتا، کہندا کی ہے فلما رأى قمیصہ قد من دبر قال انه من کیدکن ان کیدکن عظیم۔ جدو عزیز مصر نے قمیض ویکھیا تے اپنی بیوی نو کہن لگا تو ہی مکار ہے، تو ہی فریبن ہے، تے نال کہندا ان کیدکن عظیم، انہاں عورتاں دا مکر بڑا عظیم ہوندا ہے۔ بڑے بڑے جناب بڑے بڑے نیک تے بڑے بڑے عقل مند انہاں عورتاں دے فریب وچ آ کے اپنا ایمان برباد کر بیندے نے، انہاں عورتاں دے جناب چنگل وچ پھنس کے اپنا مال بھی برباد کر بیندے نے تے اپنی عزت بھی برباد کر بیندے نے، اپنا ایمان بھی برباد کر بیندے نے۔ پر ساریاں ایکو جہی نہیں ہوندیاں، بلکہ ایمان والیاں بھی بڑیاں ہوندیاں نے، جناب حضرت آسیہ رضی اللہ تعالی عنہا، اے بھی تے ایک عورت ہے نا، اپنی جان قربان کر دیتی پر اللہ دی ذات نال بے وفائی نہیں کیتی۔ بی بی ماشتہ بھی تے ایک عورت ہے نا، آگ وچ چھلانگ مار دیتی ہے لیکن اللہ دی ذات نال بے وفائی نہیں کیتی۔ حضرت ایوب علیہ السلام دی بیوی بی بی رحمت بھی تے ایک عورت صنف نازک ہے، ساری زندگی جناب حضرت ایوب علیہ السلام دے نام وقف کر دیتی پر خامن نال بے وفائی نہیں کیتی۔ حضرات زیوکار اسی طرح بڑیاں عورتاں نے جنہاں نے اے جناب تاریخ رقم کیتی ہے کہ انہاں ایمان تے اج دیاں مرداں دے اندر نہیں جڑا ایمان اس وقت دیاں عورتاں دے اندر ہویا کردا سی۔ اللہ اکبر کبیرہ۔ لیکن عزیز مصر کہن لگا نی میری یہ بیوی ہے، تو ہی فریبن ہے، تیرے اندر ہی مکر ہے، مینوں پتہ لگ گیا ہے سارا قصور تیرا ہے۔ تے جناب یوسف نو کہن لگا یوسف آرز عن ھذا، یوسف جان دے جاندی کر پرا مٹی پا اس معاملے دے اتے۔ عزیز مصر دا ذہن سی یوسف بولے گا تے ایدیاں گلاں محل چوں باہر جان گیاں، بدنامی تے میری ہونی ہے، بدنامی تے میرے گھر دی عزت دی ہونی ہے۔ تے عزیز مصر نے معاملے نو دبانا چاہیا۔ عزیز مصر کہن لگا اوے یوسف جان دے مٹی پا، تیرا گناہ کوئی نہیں، تیرا قصور کوئی نہیں، سارا گناہ اس عورت فریبن دا ہے۔ تے نال ہی عزیز مصر اپنی بیوی نو آندا ہے واستغفر لی ذنبی واستغفر لی ذنبی کے، نہیں میری یہ بیوی یہ معافی مانگ لے، توبہ کر لے، اللہ کو اپنے گناہ دی معافی طلب کر لے۔ انکا کنت من الخاطئین، مینوں پتہ لگ گیا ہے تو ہی گناہگار ہے، تو ہی خطا کار ہے۔ یہ گلاں ہو جاندیاں نے پر گھر وچ گلاں ہون، وڈیاں گھراں چ گلاں ہون تے گلاں چھپدیاں نہیں، اور خاص طور تے عورتاں دے ہتھی جدوں گل آ جائے میرے دوستو پھر گل رہندی نہیں، ایک دوسرے دے نال اپنی گل نو شیئر کردیاں نے اور گل کتے دی کتے پہنچ جاندی ہے۔ اور اج تے مرداں دا بھی حال اے وے، اگر کسے دی گل ہتھی آ جائے صحیح، موبائل دے اندر کوئی چیز مل جائے صحیح، اسی آنے شیئر کر کر کے لوگوں نو دکھا دکھا کے ایدی عزت دا جنازہ نکال دیو۔ میرے دوستو میرے بزرگو، جویں کسے دی برائی بیان کرنا، منہ نال بول کے بیان کرنا چگلی ہے نا، ایویں کسے دی کوئی چیز نزیبہ تصویر ہوئے یا قابل اعتراض ویڈیو ہوئے، اگر اس چیز نو اسی اگے شیئر کران گے یہ بھی چگلی دے زمرے دے اندر آندا ہے۔ میرے دوستو میرے بزرگو، کوئی بھی چیز شیئر کرن تو پہلا موبائل دے اندر سوچ لیا کرو، سمجھ لیا کرو کہ تواڈے شیئر کرن دے نال کسے دی عزت دا جنازہ نہ نکل جائے، کسے دی عزت نہ خراب ہو جائے، کسے دا گھر نہ خراب ہو جائے۔ سوچ سمجھ کے قدم اٹھایا کر۔ گھر وچوں گلاں باہر نکلدیاں نے، پورے مصر دے اندر گلاں پھیل جاندیاں نے، کسے ملازم نے گل باہر کڈی ہے یا کسے طریقے نال گھروں گل
باہر نکلیے پورے مصر اندر گلاں پھیل جاندیاں نے پورے مصر دے اندر عورتاں چرچا کرنا شروع کر دیندیاں نے تے آپس وچ گلاں کرنیاں شروع کر دیندیاں نے اللہ دا قرآن کہہ رہا ہے فرمایا وقال نسوۃ فی المدینہ امرأۃ العزیز تراودها فتحا عن نفسه قد شغفها حبا انا لنراها فی ضلال مبین عورتاں گلاں کردیاں نے کہنے لگیاں ویکھو عزیز مصر دی بیوی نو کی ہو گیا ہے ایک وزیر دی بیوی ہو کے اپنے غلام تے فریقتہ ہو گئی ہے اپنے غلام نو دل دے بیٹھی ہے اے دے دل دے اندر تے یوسف دی محبت ہی بڑی پیدا ہو گئی ہے اے کہنے لگیاں اسی تے سمجھنیاں وا اے عزیز مصر دی بیوی تے بے عقل نہ سمجھے جیڑی اپنے غلام نو دل دے بیٹھی ہے اپنے غلام نال محبت کرنا شروع کر دیندی ہے انہیں اپنا جوڑ نہیں ویکھیا معیار نہیں ویکھیا اے اپنے غلام نال محبت کرن لگ پئی ہے اے تے بے عقل تے نہ سمجھ ہو گئی ہے تے انہاں عورتاں دیاں گلاں چلدیاں عزیز مصر دی بیوی تک پہنچ گئیاں عزیز مصر دی بیوی نے انہاں ساریاں عورتاں نو بلا لیا اے عورتاں بھی وزیراں دیاں مشیراں دیاں بیویاں نے انہاں عورتاں نو اپنے محل وچ بلایا ایک انہاں واسطے مجلس بنائیے بیٹھک بنائیے اے عورتاں کے بہ جاندیاں نے عزیز مصر دی بیوی نے انہاں دے سامنے طرح طرح دے پھل رکھ دیتے نے طرح طرح دے میوہ جات رکھ دیتے نے تے انہاں عورتاں دے ہتھاں دے اندر چھریاں پھڑا دتیاں نے تے ادھروں جناب یوسف نو آواز مار دتی ہے فلما سمعت بمکرہن ارسلت الیہن وآتت لہن متکئا وآتت کل واحد منہن سکینا وقالت اخرج علیہن فلما رأینہ اکبرنہ وقطعن ایدیہن وقلن حاش للہ ما ھذا بشرا انہاں عورتاں نو چھریاں پھڑا دتیاں ادھروں انہیں جناب یوسف نو بلایا جناب یوسف علیہ السلام نو بلایا حضرت یوسف علیہ السلام انہاں عورتاں دے قریب دی گزر دے نے انہاں عورتاں نے اپنے ہتھاں وچ چھریاں پھڑیاں نے پھل کٹدیاں پیاں نے جدوں انہاں دیاں نظراں جناب یوسف علیہ السلام دے چہرے تے پیاں جناب یوسف علیہ السلام دا حسن و جمال ویکھیا اے عورتاں اپنے حواس کھو بیندیاں نے اے جناب اے عورتاں جڑیاں نے جناب یوسف علیہ السلام دے چہرے وال ویندیاں بجائے پھل کٹن تے اے اپنے ہتھاں دیاں انگلاں کٹ لیندیاں نے ہتھاں دیاں انگلاں کٹ کے تے کہن لگیاں نی زلیخا واقعی تو سچ آنی ہے اے تے حسین و جمیل ہی بڑا ہے اے تے خوبصورت ہی بڑا ہے وَقُلْنَا حَاشَ لِلَّهِ مَا هَذَا بَشَرَ اسی تے آنیاں اے انسان ہے ہی نہیں اے تے کوئی اللہ دا مقرب فرشتہ لگدا ہے اے تے انسان ہی نہیں ایڈا سونا اینا خوبصورت تے عزیز مصر دی بیوی کہنے لگی ویکھیا جے میں نو اے دے معاملے تے ملامت کر دیاں سو کہ میں نو دل دے بیٹھیاں ویکھو ہن تساں اپنے ہتھاں تے چھریاں چلا لیاں جناب یوسف دا حسن تواڈے کولوں بھی برداشت نہیں ہویا سیدہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ایک دن نبی پاک علیہ السلام نو کہنے لگیاں سونیا محبوبہ عزیز مصر دی بیوی نے اور مصر دیاں عورتاں نے جناب یوسف علیہ السلام دا حسن ویکھیا بجائے پھل کٹن تے انہاں نے اپنے ہتھاں تے چھریاں چلا لیاں سونیا اگر میرے یوسف نو ویکھ لیندیاں اگر میرے محبوب نو ویکھ لیندیاں بجائے پھل کٹن دے بجائے ہتھاں دیاں انگلاں کٹن تے وہ اپنے کلیجیاں تے چھریاں مار لیندیاں تے انہوں نے پتہ بھی نہ لگتا میرے آقا اینے حسین و جمیل نے تے کہن والا بولیا انج آکھن نو تے سب جگ سونا پر میرے پیر جانا کوئی
کے اس دے اوے نین نشیلے اے خلقت کملی ہوئی تو اجے میرا محبوب نہیں ڈٹھا تے جنوں ویکھیاں چن شرمائے جے او جائے سیر کننو تے سارا فلک سجایا جائے تے جے او رکھے اوے قدم زمین تے اے دھرتی خوش ہو جائے تے جے او کھولے اوے وال زلفان دے رائی راہ پل جائے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن مسجد نبوی دے اندر آئے تے میرے پاک پیغمبر اسلام مسجد نبوی دے کچے سین تے میرے آقا لیٹے نے تے میرے نبی نے اپنے چن ورگے مکھڑے تے سرخ رنگ دی چادر پائیے تے آسمان تے 14ویں رات دا چمک چمکنڈے آئے تے سیدنا حضرت جابر مسجد دے دروازے تے کھڑے ہو گئے تے کہن لگے میں ویکھاں تے صحیح تجربہ تے کراں آسمان دا چن سونا ہے کہ زمین دا چن سونا ہے میں ویکھاں تے صحیح آسمان دا چن زیادہ خوبصورت ہے کہ مدینے دا چن زیادہ خوبصورت ہے تے حضرت جابر میرے نبی دے چہرے وال ویکھی جا رہے ہیں تے حدیث پاک وچ لکھے آئے کہ روایت کریندہ ہے جابر سہارا میں ایک رات ڈٹھا محمد پیارا چنو 14ویں سی تے کوئی کوئی ستارہ میں دوان ویکھاں دوبارہ خدا دی قسم چند مدم دسایا محمد دا چہرہ سونا نظر آیا میرے دوستو میرے بزرگو اسی اس واسطے تے دعوت دینے اسی اس اکھ نو نہیں من دے اس نگاہ نو نہیں من دے جیڑی نگاہ نبی پاک دے چہرے تو پلٹ کے کسے ہور دے چہرے نو جا کے ویکھے اسی تے آنے اور سانو تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی مولا کمی چھڑی کوئی نہیں سونے نو بنان دی اور سادیاں تے لوڑاں تھوڑا مدنی مکا گیا دینی دنیاوی گلا سبے سمجھا گیا اور لوڑ نہیں سورین دیتی اڑا پرا جان دی جاگے اتے تم پہ گئی نبی سلطان دی اور اندر وارا فانا وعدہ کیتا رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے اور نبیاں تو اچا شان پایا سلطان نے کر کر وچ پہنچے ویکھو نام سرکار دا میرے پاک پیغمبر اسلام اینے حسین و جمیل بن کے آئے نے اسی تے آنے سبھی کچھ مانگ لیا ایک تجھے مانگ کر اٹھتے نہیں ہیں ہاتھ میرے اس دعا کے بعد اسی تے آنے لوگوں آؤ ایتے بس کر دو نبی پاک علیہ السلام تو اللہ نے سونا بھی کائنات وچ کوئی نہیں بنایا تے میرے نبی نالا اچا بھی کائنات وچ رب نے نہیں بنایا آؤ اپنا پیر بنانا جے تے مصطفیٰ نو بناؤ اپنا رہبر بنانا جے تے مصطفیٰ نو بناؤ اپنا جناب رہنما بنانا جے تے مصطفیٰ نو بناؤ اپنا شافی اپنا جناب رہبر اور رہنما چننا نے تے محمد مصطفیٰ نو چنو کائنات دے سارے حسین مل جان میرے محبوب دی ایک زلف دے ایک وال دا مقابلہ نہیں کر سکتے میرے دوستوں میرے بزرگوں کائنات دے سارے رتبے مل کے کائنات دیاں ساریاں شانہ مل کے میرے پاک پیغمبر اسلام دیا قدمہ دے اندر پہنی ہوئی جتی دے نال چمٹن والے ایک خاک دے ذرے دا مقابلہ نہیں کر سکتے کون کہندا ہے نبی نو نہیں مانتے اسی آنے ساری دنیا نو چھوڑ دو آؤ مصطفیٰ دے نال اپنا دامن جوڑ لو مصطفیٰ نال اپنا تعلق جوڑ لو اور میرے دوستو میرے بزرگو اونا مصر دیاں عورتاں نے جناب یوسف علیہ السلام دا حسن ویکھیا انگلاں کٹیاں
میں قربان جاواں، میں صدقے جاواں اپنے پیغمبر دے صحابہ تو انہوں نے مصطفیٰ دا حسن ویکھیا۔ اللہ ذوالجلال دی قسمیں کتے میدان بدر وچ اپنیاں گردناں کٹوائیاں، کتے میدان احد وچ گردناں کٹوائیاں۔ پیغمبر دے صحابہ نے ایک مرتبہ سونے نبی دا دیدار کیتا، انہوں نے اپنیاں جاناں قربان کر دتیاں، پر نبی دے چہرے تو نظر پلٹا کے کسی ہور وال ویکھنا بھی گناہ سمجھیا۔ سیدنا حضرت ابو بکر صدیق گلی جو جا رہے نے تے نبی پاک علیہ السلام نو مشرکین مل کے مارن ڈے نے، تے حضرت ابو بکر صدیق نے جا کے انہی گل کہی، اور ظالموں کیوں انہوں مار دے ہو؟ انہاں دا قصور یہی ہے کہ ایک کہندے نے اللہ ایک کے، اللہ ایک کے، تسی اس بنا تے انہوں مار دے ہو۔ تے انہاں نے نبی پاک نو چھڑیا تے حضرت ابو بکر نو پھڑ لیا۔ حضرت ابو بکر صدیق نو اینا مار دینے، اینا مار دینے۔ حضرت ابو بکر صدیق نو کہن لگے تو اینا حمیاتی بنیا پھرنا ایدا۔ حضرت ابو بکر صدیق نو اینا مارے اللہ لہان ہو جاندے نے، تے حضرت ابو بکر صدیق بے ہوش ہو کے زمین تے گر گئے۔ تے حضرت ابو بکر صدیق نو اینا دے خاندان دے کچھ نوجواناں نے اٹھایا تے اینا دے گھر اندر لے جاندے نے۔ حضرت ابو بکر نو ہوش آیا تے کہن لگے ابو بکر پانی پی لے، تے حضرت ابو بکر صدیق آندے نے میرے حلق وچوں پانی تھلے کیویں جا سکدا ہے؟ پہلا مینوں دسو میرے مصطفیٰ دا کی حال ہے، میرے نبی دا کی حال ہے؟ اینیاں محبتاں کیتیاں، ماں آئی، ماں ترلے پاندی ہے ابو بکر کھانا کھا لے، پانی پی لے۔ حضرت ابو بکر صدیق آندے نے اما میں انی دیر تک کھانا بھی کچھ نہیں، پینا بھی کوئی نہیں جب تک میں مصطفیٰ دے سونے چہرے دا جا کے دیدار نہیں کر لیندا۔ اینے صحابہ کرام، میرے دوستوں، میرے بزرگوں، کھلی اور عام دعوت ہے، ساڈا اعلان ہے اور ساڈا عقیدہ تے منہج ہے کہ لوگوں ساری کائنات چھڈی جا سکتی ہے لیکن مصطفیٰ دا دامن نہیں چھڈیا جا سکتا۔ میرے دوستوں، میرے بزرگوں، نبی پاک دی محبت دنیا تے بھی کام آئے گی تے آخرت دن بھی کام آئے گی۔ بات دور نہ نکل جائے، میں دس رہا سا کہ جناب یوسف علیہ السلام دے چہرے دا دیدار انہاں مصر دیاں عورتاں نے کیتا تے اپنیاں انگلاں کٹ لیاں نے۔ ہن عزیز مصر دی بیوی جڑی ہے نا، انہاں نو کہن لگی ہن ویکھیا جے اگر تے یوسف میرے چنگل وچ پھنس گیا، اگر انہیں میری گل منی تے ٹھیک ہے، انعام بھی دواں گی، دولتاں بھی دواں گی، کوئی بڑا عہدہ بھی انہوں میں دے دواں گی، لیکن اگر یوسف نے میری گل نہ منی تے ویکھیا جے میں یوسف نو جیل دی کال کوٹھڑی وچ بند کر دواں گی۔ اور نوجوانوں آؤ، اگر کسی نوجوان نو اپنا آئیڈیل بنانا ہے، آؤ جناب یوسف علیہ السلام دی سیرت سنو، سیرت دا مطالعہ کرو، یہ بھی نوجوان ہے۔ حضرت یوسف علیہ السلام نو اس عورت نے پھر ورگلان دیاں کوشاں کیتیاں، پھر انہیں برائی تے امادہ کرن دی کوشش کیتی ہے تے جناب یوسف علیہ السلام کی آندے نے فرمایا قال رب السجن احب الی مما یدعوننی الی۔ حضرت یوسف اللہ کو دعا کر دینے، اللہ اس بدنامی نالوں، اس گناہ والی دلدل نالوں تے بہتر ہے میں جیل وچ چلا جاواں۔ حضرت یوسف علیہ السلام نو پتہ ہے اگر میں اس عورت دی گل مننا انعام و کرام بھی بڑا ملے گا، عزت بھی بڑی ملے گی، عہدہ بھی بڑا ملے گا اور مینوں شان بھی بڑی ملے گی۔ لیکن حضرت یوسف علیہ السلام نے برائی والا رستہ نہیں چنیا، بلکہ برائی نالوں اور اس گناہ نالوں حضرت یوسف علیہ السلام نے جیل دی کال کوٹھڑی نو پسند کر لیا۔ کہنے لگے اللہ سونیا اے دے نالوں تو مینوں جیل پسند ہے، اللہ اے دے نال مینوں جیل چ بھیج دے، میں برائی نہیں کر سکتا۔ میرے دوستو، میرے بزرگوں، نبی پاک نے فرمایا جس عورت نو حسین و جمیل عورت جڑی ہے گناہ دی دعوت دے، اے نوجوان کہے انی اخاف اللہ، مینوں اللہ دا ڈر ہے۔ میرے آقا فرماندے نے اللہ ذوالجلال اینوں اپنے عرش دا سایہ بھی عطا کرے گا تے اللہ اینوں دوریاں دوریاں جنتاں بھی عطا فرما دے گا۔ حضرت یوسف علیہ السلام نے گل نہ منی تے جناب یوسف علیہ السلام نو جیل وچ بند کر دیتا گیا۔ عزیز مصر نو پتہ لگیا
کہ ساری ایک گل جڑی ہے پورے مصر وچ پھیل گئی ہے تے عزیز مصر نے اپنی عزت بچان واسطے جناب یوسف نو جیل وچ بند کر دیتا. کہن لگا یوسف نو جیل وچ بند کران گے لوگ سمجھن گے عزیز مصر دی بیوی دا گناہ نہیں, گناہ یوسف دا ہے, تائیں تے یوسف نو جیل وچ بند کر دیتا ہے. انہیں اپنی عزت بچان واسطے جناب یوسف علیہ السلام نو جیل وچ بند کر دیتا ہے. میرے دوستو میرے بزرگوں, ماڑا بندہ, غلام بندہ, غریب بندہ ہمیشہ تو ہی ظلم دی چکی اندر پستا آیا ہے. میرے دوستو گناہ اگر غریب کرے تے وہ گناہ ہے, اگر امیر کرے تے گناہ ہی کوئی نہیں. میرے دوستو میرے بزرگوں ہمیشہ تو ہی ماڑیاں تے ظلم ہوندا آ رہا ہے. انہاں نے جناب یوسف علیہ السلام نو بے گناہی جیل وچ بند کر دیتا. میرے دوستو میرے بزرگوں اج بھی دیکھ لو معاشرے دے اندر جڑے چور تے ڈکیٹ نے, بڑے بڑے شرابی, بڑے بڑے زانی کھلے عام پھردے نے, انہاں نو حکومت بھی آسرا دیندی ہے, حکومت بھی پناہ دیندی ہے, ادارے بھی پناہ دیندے نے. لیکن جڑے علماء قرآن دیاں آوازاں اٹھاندے نے, نبی دی حدیث بیان کردے نے, انہوں پڑھ پڑھ کے جیل دیاں کال کوٹھریاں وچ بند کیتا جا رہا ہے. علماء نو جناب جیلاں دے بند کیتا جا رہا, انہاں تے پابندیاں لگائیاں جا رہیاں نے. لیکن میرے دوستو میرے بزرگوں بڑے بڑے ڈکیٹ کھلے عام پھردے. حضرت یوسف علیہ السلام دا گناہ بھی کوئی نہیں, قصور بھی کوئی نہیں, محض اپنی عزت بچان واسطے, اپنا رتبہ بچان واسطے جناب یوسف دی قربانی دے دیتی. حضرت یوسف علیہ السلام نو جیل وچ بند کر دیتا. جناب یوسف علیہ السلام جدوں جیل دے اندر جاندے نے میرے دوستو میرے بزرگوں, جناب یوسف علیہ السلام تو پہلا اس جیل وچ 1400 بندہ ہے, 1400 قیدی اس جیل دے اندر ہے. جناب یوسف علیہ السلام دے نال 2 بندے ہور بھی جیل وچ جاندے نے. حضرت یوسف علیہ السلام دے بڑے بیلی بن جاندے نے. حضرت یوسف علیہ السلام دی بڑی عزت کردے نے, بڑا احترام کردے نے. انہوں نے جناب یوسف دا حسن و جمال ویکھیا, اخلاق ویکھیا, کردار ویکھیا, وہ بھی سمجھ گئے یوسف بے گناہی جیل وچ آیا ہے. اے جناب یوسف علیہ السلام نال بڑی دوستی کردے نے. اچھے بندے نال اور اچھے اخلاق والے نال, اچھے کردار والے نال دوستی کرنی چاہیے, اور اللہ والے نال دوستی تے پیار کرنا چاہیے. حضرت ذی وقار انہاں 2 نوجواناں نے جناب یوسف نال اپنا پیار پا لیا. ایک دن جناب یوسف علیہ السلام دے کول آئے, کہنے لگے یوسف تو سانو بڑا علم والا بندہ لگنا ہے, بڑا پڑھیا لکھیا بندہ لگنا ہے. یوسف سانو دوواں نو خواب آیا ہے تے اسی خواب دی تعبیر پوچھن واسطے آئے ہاں. حضرت یوسف آندے نے کیڑا خواب آیا ہے؟ ایک کہنے لگا مینوں خواب آیا ہے کہ میں انگوراں دی شراب نچوڑن ڈیا واں. دوسرا کہنے لگا مینوں خواب آیا ہے میں اپنے سر دے اوتے روٹیاں والی چنگیر رکھی ہے, انہاں روٹیاں نو پرندے چک چک کے لجا رہے نے, پرندے نوچ نوچ کے کھان رہے نے. حضرت یوسف علیہ السلام نے انہاں جیل دیاں ساتھیاں نو اے خواب دی تعبیر بھی دس دیتی ہے. حضرت یوسف علیہ السلام کہنے لگے او میرے جیل دے ساتھیو, اے جڑی خواب آئی ہے کہ ایک بندہ انگوراں دی شراب نچوڑن دے آئے, میں دی تعبیر کرنا وا کہ اے بندہ بادشاہ دے دربار وچ جائے گا, رہا ہو کے جا کے تے بادشاہ دا ساقی بن جائے گا, بادشاہ نو پانی پلان تے دیاں ڈیوٹیاں لگ جان گیاں. دوسرا بندہ جنوں خواب آیا ہے اے دے سر دے اوتے روٹیاں والی چنگیر ہے, انہوں پرندے نوچ نوچ کے کھان رہے نے, اے دی تعبیر ہے وے اینوں پھانسی لگ جائے گی. حضرت یوسف نے جدوں خواب دسی, ہن اے دوویں کہن لگے یوسف اسی تے تیرے نال مذاق کرن رہے سی, اسی تے تیرا امتحان لینا چاہندے سی, سانو خواب خوب کوئی نہیں آیا, خواب سانو کوئی نہیں آیا, اسی تے تیرا امتحان لینا سی کہ تو کنا کہ پڑھیا لکھیا ہے. حضرت یوسف علیہ السلام آندے نے ہن تانوں خواب آیا ہے یا نہیں آیا, جڑی تعبیر میں دس دیتی وہ سچ ہو کے رہے گی, کیونکہ نبیاں دی زبان چو جھوٹ نہیں نکلدا. وما ینطق عن الہوا, نبی ادو بولتے ہیں جو عرشاں والا رب بلاندا ہے. میں جڑی گل کہہ دیتی ہے پوری ہو کے رہے گی. وہی ہویا, ایک نو پھانسی لگ گئی, ایک رہا ہو گیا. تے حضرت یوسف علیہ السلام اپنے جیل دیاں ساتھیاں نو تبلیغ کردے نے. موحد بندہ, مومن بندہ جتھے بھی بہندا ہے اپنی ڈیوٹی پر پوری کرتا ہے, وہ اللہ دے رستے دی تبلیغ کرتا ہے,
اللہ دے دین دی تبلیغ کرتا ہے، جنہ علم ہے اونا علم لوگوں تک پہنچاتا ہے، لوگوں نو برائی تو ہٹا کے نیکی دے رستے تے پان دی کوشش کرتا ہے۔ تے جناب یوسف علیہ السلام اپنے جیل دیاں ساتھیاں نو کی آندے نے یا صاحب یہ سجن ارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار۔ او میرے جیل دے او ساتھیو اے تے دسو نا کلا رب چنگا ہے یا بہتے رب چنگے نے؟ دسو نا ایک کوئی رب چنگا ہے یا بہتے رب چنگے نے؟ حضرت یوسف علیہ السلام انہوں کہن ڈائے نے ایک کوئی رب بہتر ہے، خیر ام اللہ الواحد القہار۔ ایک کوئی داتا، ایک کوئی دستگیر، ایک کوئی غوث اعظم، ایک کوئی غریب نواز، ایک کوئی مشکل کشا، ایک کوئی حاجت روا، ایک کوئی لجپال تے دستگیر بہتر ہے؟ بہتے دستگیر بھی بہتر نہیں، بہتے مشکل کشا بھی بہتر نہیں۔ میرے دوستو حضرت یوسف علیہ السلام تبلیغ کرن ڈائے نے، آندے نے واہ میرے مولا تے واہ میرے اللہ، سارے جہانانو پاڑیں تے کلا۔ اگر داتے دو ہوندے، ایک کہندا میں اینو اینا رزق دینا ہے، دوسرا کہندا نہیں میں اینا دینا ہے، ایک کہندا میں اینو اولاد دینی ہے، دوسرا کہندا میں نہیں دینی ہے۔ اور داتا بھی ایک کوئی چنگا ہے تے مشکل کشا بھی ایک کوئی چنگا ہے۔ واہ میرے مولا تے واہ میرے اللہ، سارے جہانانو پاڑیں تے کلا۔ اے مخلوق تیری ہے تیرے تے راضی، ہر روز کھاندی پئی تازی، پتھراں چ کیڑے نو کھواویں ہرا تلا۔ واہ میرے مولا تے واہ میرے اللہ، مٹی دے وچ انگوری اگاوے، ہرے دان تو تھوڑے دانیاں نو لکھاں چا بناوے۔ ایک دانا زمین وچ بویا جاندا ہے، اللہ کئی دانے پیدا کر دیندا ہے، مٹی دے وچ انگوری اگاوے، تھوڑے دانیاں دے لکھاں چا بناوے، سجن دشمن کھاوے تے نہ مکے گلا۔ واہ میرے مولا تے واہ میرے اللہ، ہواواں چ اڈ دے نے لکھاں پرندے، شیر چیتے بلے تے لکھاں درندے، اور رج رج کے کھاون تے کر کر تسلا۔ واہ میرے مولا تے واہ میرے اللہ۔ حضرت یوسف علیہ السلام نے جیل دیاں ساتھیاں نو تبلیغ کیتی، اے سارے جناب یوسف علیہ السلام دی گل تے لبیک کہندے نے۔ انہاں نے اپنا داتا خالق مالک ایک اللہ نو من لیا، سارے مسلمان بن جاندے نے، حضرت یوسف علیہ السلام دے غلام بن جاندے نے۔ او جڑا بندہ حضرت یوسف علیہ السلام دا یار بیلی جیل چو رہا ہون لگا، حضرت یوسف نو کہن لگے نے تو تے رہا ہون لگا ہے، جدوں اپنے بادشاہ دے دربار تے گیا اوتھے جا کے میری گل بھی کری، انہوں میرا چیتا کروائی۔ اے عزیز مصر، ایک یوسف نامی بندہ جیل وچ بے گناہی پا دتائی، بے گناہی انہوں جیل وچ بند کر دتائی۔ اینی گل حضرت یوسف نے کئی اپنے ساتھی نو، اللہ نو اینی گل بھی چنگی نہیں لگی۔ اللہ فرماندے نے اے میرے یوسف، اگے میں تینوں بھراواں دے ظلم تو بچایا، تینوں میں کھوہ وچوں کڈیا، میں تینوں منڈیاں چوں بکاندا، میں تینوں عزیز مصر دی کوٹھی وچ لے آندا، محل چ لے آندا، میں تینوں اینی شان دتی، اینا رتبہ دتا، ہن جیل چ آیا ہے تے مینوں بھول ہی گیا ہے، غیراں نو اپنے دکھڑے سنانے شروع کر دیتے ہی۔ اے یوسف مینوں کیوں نہیں کیا؟ کیا میں تیریاں گلاں سندا نہیں؟ مفسرین نے لکھیا اللہ ذوالجلال نے ساری زمین دے پردے ہٹا دیتے، انہاں 7 زمیناں نو شیشے اندر تبدیل کر دیتا۔ جناب یوسف علیہ السلام ویکھدے نے 7 زمیناں دی تہ دے اندر ایک پتھر ہے، اس پتھر نو توڑیا جاندا ہے، اس پتھر دے اندر ایک چھوٹا جہا کیڑا ہے، اس کیڑے دے منہ دے اندر ہرے رنگ دا تلا ہے، ہرے رنگ دا گھاہ ہے۔ اللہ فرماندے نے او میرے یوسف تو تے مینوں بھول گیا ہے، اے ویکھ زمین دیاں تہواں دے اندر پتھر دے اندر اے جڑا کیڑا ہے، اس کیڑے نو میں ایتھے رزق دینا بھی ہاں تے میں ایدیاں گلاں بھی سننا وا۔ فرمایا یوسف تو مینوں بھلا دیتا۔ مفسرین نے لکھیا کہ 7 سال قید نو ہوئے نے،
تے اینی گل دی وجہ تو حضرت یوسف علیہ السلام نو 7 سال مزید قید وچ رہنا پیا گیا. تے اج اسی تکلیف آئے دکھ آئے اس رب دا بوا نہیں کھڑکاندے جڑا رب آپ کہہ رہا ہے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے کیوں غیراں دے بوئے جانا ہے پڑھو لا الہ الا اللہ. اللہ نے مینوں ملن دا لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں نالے چوکی دار بٹھایا نہیں پڑھو لا الہ الا اللہ. اللہ نے خالی ہاتھ آویں جولی بھر دیواں تینوں مال اولاد تے زر دیواں تیری ہر مشکل حل کر دیواں پڑھو لا الہ الا اللہ. اللہ ذوالجلال والاکرام اینی گل بھی پسند نہیں کردے. اللہ دا بندہ اللہ نو چھڈ کے غیراں دے سامنے اپنے دکھڑے سناندا پھرے. جناب یوسف علیہ السلام نو مزید 7 سال جیل دے اندر رہنا پہ گیا. میرے دوستو میرے بزرگوں بات مختصر کراں. ایک وقت ایسا آ جاندا ہے عزیز مصر نو ایک خواب ہوندا ہے. خواب کی ہے اینو خواب آیا کہ 7 موٹیاں گاواں تے 7 بریک گاواں انہاں بریک گاواں نے 7 موٹیاں گاواں نو کھا لیا ہے تے 7 سٹے جڑے نے او ہرے نے تے 7 سٹے جڑے نے او سکے نے. اے خواب ہوندا ہے تے عزیز مصر بڑا پریشان ہو جاندا ہے. عزیز مصر نے اپنے نجومیاں نو بلایا دربار وچ نجومی رکھے نے خواب دسن والے اور وقت دے آن تو پہلا وقت دیاں تدبیراں دسن والے انہیں نجومی رکھے نے. انہاں نجومیاں نو بلایا کہن لگا میں تانوں مفت دیاں تنخواہاں دینا میرے دربار چوں روٹیاں کھاندے ہو بن سونے کھانے کھاندے ہو اج مینوں تہاڈی لوڑ پی گئی ہے. مینوں یہ خواب آیا ہے میں ویکھیا ہے کہ 7 موٹیاں گاواں نو 7 بریک گاواں کھا جاندیاں نے مینوں اس خواب دی تعبیر دسو نا. اے نجومی کہن لگے اے عزیز مصر خواب کوئی نہیں ایڈا یہ تے شیطانی خیال ہے کوئی مسئلہ نہیں یہ کوئی خواب نہیں یہ تے شیطانی خیال تینوں آیا ہے تو ایویں پریشان ہوندا جا رہا ہے. اے عزیز مصر کہن لگا اے خواب ہے یہ کوئی مینوں شیطانی خیال نہیں آیا بلکہ مینوں خواب آیا مینوں یہ دی تعبیر دسو نا. انہاں ساریاں نے اپنے ہاتھ کھڑے کر دیتے کہن لگے عزیز مصر اسی تینوں اس خواب دی تعبیر دسن تو قاصر ہاں اسی تینوں یہ دی تعبیر نہیں دس سکدے ساڈا علم جواب دے گیا ہے. تے اسی مجلس دے اندر وہ بندہ بیٹھا ہے جنوں حضرت یوسف علیہ السلام نے خواب دی تعبیر دسی سی اور حضرت یوسف نے کیا سی اپنے بادشاہ دے کول جا کے میرا ذکر بھی کرینا. میرے دوستو اینو بھول گیا انہیں آ کے دسیا کوئی نے شیطان نے اینو بھلا دتا اج اینو یاد آیا انہیں سر تے باواں رکھ لیاں کہن لگا ہائے مینوں بڑا افسوس ہے. اے عزیز مصر انہاں تینوں خواب دیاں تعبیراں نہیں دسنیاں خواب دیاں تعبیراں دسن والا بندہ تے جیل وچ بند پیا ہے. اے نوجوانا کیڑا بندہ ہے جڑا خواب دیاں تعبیراں دسدا ہے. اے کہن لگا او دا نام یوسف ہے جنوں بے گناہی جیل دی کال کوٹھڑی تے بند کیتا ہی او خواب دیاں تعبیراں بڑیاں سونیاں تے سچیاں دسدا ہے میں تے آپ تجربہ کر چکیا ہاں. اے عزیز مصر کہن لگا جلدی جا اس خواب دی تعبیر پوچھ کے آ. خواب سندا ہے تے جیل اندر چلا جاندا ہے. جیل اندر جا کے کہن لگا یوسف ایوہ صدیق اے سچے یوسف. میرے دوستو میرے بزرگوں صدیق کینوں کہندے نے صدیق انہوں کہندے نے جڑا گفتار دا بھی سچا ہوئے کردار دا بھی سچا ہوئے اور صدیق انہوں کہندے نے جنہوں دا مالک جو کہندا جائے بلا چوں چراؤ مندا جائے وہ چیوکے چناچے اگرچہ مگرچہ نہیں کردا بلکہ جویں دا یار سجن کہندا جاندا ہے وہ دے پیچھے آمین کہندا جاندا ہے. میرے دوستو میرے بزرگوں ایک صدیق اللہ دا ہے ایک صدیق خدا دا ہے جنہوں ابراہیم علیہ السلام کیا جاندا ہے وَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم اِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا. ایک صدیق خدا دا ہے ایک صدیق مصطفیٰ دا ہے. جویں خدا نے کیا اویں حضرت ابراہیم کر دے گئے جویں مصطفیٰ نے کیا اویں ابو بکر صدیق کر دے گئے. اور خدا دا صدیق غار چوں نکلیا
پوری کائنات دا امام بنیا. انی جاعلک فی الناس اماما. فرمایا ابراہیم میں تینوں پوری کائنات دا امام بنایا. ایک حضرت ابو بکر صدیق نے اور ایک حضرت ابراہیم. ابراہیم اللہ دے صدیق نے اور حضرت ابو بکر صدیق مصطفیٰ دے صدیق نے. خدا دا صدیق غار چو نکلیا, پوری کائنات دا خدا دا صدیق نار چو نکلیا, اگ چو نکلیا, پوری کائنات دا امام بن گیا. اور مصطفیٰ دا صدیق غار چو نکلیا, پوری امت محمدیہ دا سردار بن گیا. کہنے لگا یوسف ایوہ الصدیق, اوے سچے یوسف میں تیرے کو خواب دی تعبیر پوچھن آیا. ساڈے ورگا ہوندا غصہ کردا, اوے ظالما میں تینوں کیا سی اپنے بادشاہ دے کول جا کے میری گل کری, میری گل تے کیتی نہیں. ہو 7 سال بعد اپنا مطلب لے کے پھر آ گیا. حضرت یوسف نے گل کوئی نہیں کیتی, اینا صبر اینا تحمل کیتا. جناب یوسف علیہ السلام نے خواب دی تعبیر دس دیتی ہے. حضرت یوسف علیہ السلام فرماندے نے اپنے جا کے بادشاہ نو دس دے کہ 7 سال اینے ایڈے پیارے آن والے نے کہ انیاں بارشاں ہون گیاں, فصلاں بڑیاں ہون گیاں, گندم بڑی ہوئے گی, گلہ بڑا ہوئے گا. انہاں 7 سالاں تو مراد 7 موٹیاں گاواں نے. اگلے 7 سال قہر دے آن والے نے. ادوں پوری دنیا تے قہر اللہ دا آ جائے گا اور قید پہ جائے گا, فصلاں نہیں ہون گیاں, بارشاں نہیں ہون گیاں. تے انہاں 7 سالاں دے اندر انہاں 7 سالاں دی جمع پونجی کھاؤ گے. ادا مطلب ہے اے جڑے 7 سال جڑے نے اللہ ذوالجلال اپنے بندیاں نو وافر مقدار چ رزق دے گا, اے موٹیاں گاواں نے. اگلے 7 سال جڑے قید دے آن والے نے وہ چھوٹیاں تے بریک گاواں نے. یعنی انہاں 7 سالاں دے اندر انہاں 7 سالاں دا جمع پونجی جڑا غلہ ہے تسی او کھاؤ گے. تے تواڈے 7 سال جڑے بڑے اچھے گزرن گے. انہیں جا کے بادشاہ نو دسیا تے بادشاہ بڑا خوش ہویا. کہنے لگا میرے ساتھیو اینا قیمتی بندہ جیل چ بند کیتا ہے, جاؤ جا کے لے کے آؤ. اے گئے جناب یوسف نو کہنے لگے بادشاہ وقت نے تینوں رہا کر دیتا, چل جیل چو باہر آ جا. حضرت یوسف علیہ السلام کہنے لگے میں انج جیل چو باہر نہیں جانا. جڑا میری عزت تے دھبا لایا ہے, جڑا میرے تے بہتان لایا ہے, پہلا انہوں اتارو, میرا معاملہ صاف کرو, پھر جیل چو باہر آواں گا. پہلا انہاں عورتوں نو بلاؤ. عزیز مصر نے ساریاں عورتوں نو بلایا, اپنی بیوی نو بلایا. کہنے لگا دسو معاملہ کی سی. کہنے لگیاں اصل اندر گل لے یوسف سچا ہے, سارا قصور عزیز مصر دی بیوی دا. سارے لوگوں دے سامنے معاملہ صاف ہویا. تے جناب یوسف علیہ السلام واسطے ریشمی لباس, شاہی لباس بھیجیا. جناب یوسف علیہ السلام نو اسے جیل دے اندر ہی شاہی لباس پہنایا گیا. تے جیل والا قیدیاں والا لباس اتاریا گیا. تے شاہی سواری اتے بٹھایا گیا. اور لوگاں دیاں عورتاں بچے سارے لوگ مکاناں دیاں چھتاں تے چڑھے نے اور یوسف نو سلامیاں پیش کرن رہے نے. یوسف واقعی سچا ہے کہ یوسف واسطے اج اتنی عزت دا اہتمام کیتا گیا ہے. حضرت یوسف علیہ السلام نو جا کے کہنے لگا اے شاہانہ لباس پہن کے جیل چو باہر آ جاؤ. تے جناب یوسف علیہ السلام کہنے لگے میں اجے بھی جیل چو باہر نہیں آنا, میرا معاملہ صاف ہو گیا. لوگوں نے پتہ چل گیا کہ یوسف دا قصور کوئی نہیں, یوسف سچا ہے. سچائی کدے بھی نہیں چھپ دی, سچائی ہمیشہ غالب آ کے رہے گی. جھوٹ جھوٹ ہی ہوندا ہے, کہ جھوٹ دے پیر نہیں ہوندے. بندہ جھوٹ نو چھپان واسطے چاہے 100 جھوٹ بول لوے لیکن جھوٹ جھوٹ ہی رہندا ہے. سچائی ایک دن سامنے آ کے رہندی ہے, حق غالب آ کے رہندا ہے, حق لوگوں دے سامنے آ کے رہے گا. حضرت یوسف علیہ السلام کہنے لگے میری سچائی سامنے آ گئی ہے پر میں اجے بھی جیل چو باہر نہیں آنا. وہ کہنے لگے ہن کی مسئلہ. حضرت یوسف علیہ السلام کہنے لگے اے جڑے میرے جیل دے ساتھی نے 1400 ساتھی, انہوں نے میری دعوت لبئی کیا, کلمہ پڑھیا, مسلمان بن گئے نے. میں آپ جیل چو چلا جاواں, انہوں جیل وچ بند رہن دواں, میں یہ بے وفائی نہیں کر سکتا. میں جیل چو باہر تاں جاواں گا اگر اے میرے ساتھی بھی میرے نال جیل چو باہر جان گے. میرے دوستو ایک وقت ایسا آئے گا, قیامت دا دن ہوئے گا, اللہ کہیں گے سونے اہل جنت دی چابی, جنت جا کے دروازہ کھول تے جنت داخل ہو جا. میرے نبی کہیں گے اللہ میں کلے نے جنت نہیں جانا,
میں گناہگار امت نو لے کے جاواں گا۔ میرے نبی قیامت والے دن 7 دن تے 8 راتاں سجدے اندر گرے رہن گے اللہ دے عرش دے پاوے نال۔ اوے نوجوانوں، جس مصطفیٰ نال بے وفائی کردے ہو، اج اپنے ہیرو جناب انڈیا دے ایکٹراں نو بنا دے ہو، انہاں نے کسے کم نہیں آنا، کم آنا ہے تے مصطفیٰ نے آنا۔ آؤ اپنیاں محبتاں اپنیاں وفاواں اس نبی تو نچھاور کرو جس مصطفیٰ نے قیامت نو کم آنا ہے۔ میرے نبی اللہ دے عرش دے پائے دے نال 7 دن تے 8 راتاں سجدہ کرن گے۔ اللہ خود کہن گے سونیا سل تو عطا، سونیا اج منگ تو عطا میں کراں گا۔ قیامت والے دن بھی پتہ لگ جائے گا، مصطفیٰ منگ دے جان گے، عرشاں والا رب عطا کردہ جاوے گا۔ اللہ کہیں گے سونیا منگ کی منگنا ہے؟ فرمایا سونیا میری امت نو معاف کر دے، گناہ گاراں نو معاف کر دے۔ اللہ کہیں گے میں تیری امت دے 4 ارب تے 90 کروڑ بندیاں نو بغیر حساب تو ہی جنت عطا کر دیتی ہے۔ دعا کرو اللہ سانو بھی انہاں وچ شامل فرما دے۔ نبی علیہ السلام کہیں گے اللہ میری امت اجے زیادہ ہے تے بندے تھوڑے نے، اے جنتی بندے تھوڑے نے، 4 ارب 90 کروڑ بندے تھوڑے نے، اللہ میری امت نو میں کیویں چھڑ کے جنت میں جا سکدا؟ تے اللہ ذوالجلال والاکرام کہن گے وَلَا سَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، سونیا محبوبہ اج میں تینوں تیری امت دے معاملے اندر راضی کر دواں گا۔ سونیا محبوبہ تو جنوں جنوں کہندا جائے گا میں اپنی جنت عطا کردا جاواں گا۔ اللہ کو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ انشاءاللہ اگلے جمعے ایتھوں واقعہ اگلا شروع کران گے انشاءاللہ العزیز۔ آخر تک واقعہ جناب یوسف علیہ السلام دا بیان کیتا جائے گا کہ جناب یوسف علیہ السلام جیل چوں باہر آئے، پھر اللہ نے کنیاں عزتاں نال نوازیا، پھر او بھائی جنہاں نے حسد دی بنا تے جناب یوسف نو اپنے ملک تو باہر کر دیتا، شہروں باہر کر دیتا، او کیویں سوالی تے منگتے بن کے جناب یوسف علیہ السلام دے دروازے تے آ کے کھڑے ہوئے۔ اور میرے دوستو میں دساں گا کہ جنہاں نے بے وفائیاں کیتیاں انہاں دا انجام کی ہویا، تے جنہاں نے وفا نبھائی اللہ نے کیویں انہاں نو اپنیاں عزتاں نال نواز دیتا، کیویں رتبے عطا کر دیتے۔ اللہ کو دعا ہے اللہ تعالیٰ سانو اس واقعہ دے وچوں سبق حاصل کرن دی، درس حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب